آ بچے آ چٹا او گلاب جامن اور رس گلا، اے کدو، اے لڈو، اے برفی، اے بدانا، اے پیٹھا، اے دوانا، اے خرمانی، انہیں جو کوئی شاہ لینی ہوئے نا، ماما میں نے جہاز لینا ہے، وہ پلاسٹک دا، ماما میں نے کار لینی ہے، میں نے پجارو لینی ہے، میں نے پراڈو لینی ہے، میں نے ڈالا لینا ہے، ماما مجھے جہاز لے دو۔ ماما کہ دی پاپا کو کہو، پاپا کو۔ ماما میں نے آپ کو کہنا، پاپا کو آپ نے کہنا ہے بھئی پاپا نو تو آخ۔ وہ جناب پولے دے انداز نال میرے مٹھو نو، میرے ککو نو، میرے پپو نو کار لے دیو، جہاز لے دیو۔ تو کہندا جہاز لے دیو، پیسے کوئی ککراں نال لگدے نے، ٹالیاں نال لگدے نے، بوڑاں نال لگدے نے۔ تو کہندی اگ لگے ہو جائیں پیسے نو، اگر میرے مٹھو نے کار نہیں لینی تو اللہ کر کے تواڈے پیسے چور لے جان۔ وہ نا لمحہ پہ کے رون لگ ادھر نو میں جہاز لینا، میں جہاز، میں کار لینی ہے، میں پجارو لینی، میں لینڈ روندا ادھر لیٹدا ادھر لو۔ اخیر باپ پتہ کی کہندا، انہوں پوچھ کنے دا ہوندا جہاز؟ بے مٹھو کنے دا ہوندا بے؟ 5000 دا ہوندا۔ آلا پھڑ 5000 تے انہوں لے دے جہاز۔ آسمان تو آواز ہوندی ہے، اس چھوٹے جے نے رو کے تے تانوں دوواں نوں منا لیا تے جہاز لے لیا ہے، ایدے کول رون دی جاج سکھ لو ہاں تے میرے اگے رو ہاں تے میرے کول جنت لے لو۔ ایڈا مالک مہربان۔ اچھا اگلی گل، ماما میں نے آپ سے کہنا ہے، میں نے پاپا کو نہیں کہنا۔ انہوں پتہ ہے میری ماں مہربان بڑی ہے، میری ماں شفقت دا حق زیادہ، میری ماں نے میری موڑنی نہیں۔ آسمان تو آواز ہوندی ہے، انہوں ماں دی شفقت دا پتہ لگ گیا، تینوں اجے ساڈے پیار دا پتہ نہیں لگا۔ انہوں پتہ ہے کہ میری ماں نے میری موڑنی نہیں۔ روٹی کھادی ہے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے، ڈالر تو کمائے باقی سارے پوچھ دے میں، رس دات مینوں سی مناندی میری ماں، باقی کر دے سی میرے نال سارے رس دے۔ نحمدہ و نصلی علی رسول الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وقال اللہ تعالی الا بذکر اللہ تطمئن القلوب، وقال اللہ تعالی فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ سامعین محترم، مولانا عمر صدیق صاحب حفظہ اللہ تعالی خطاب فرما چکے نے، تھوڑی جی کو کٹ کر دے پتر۔ میں انشاءاللہ الرحمن مولانا محمد اسلم سلیم صاحب نور پوری حفظہ اللہ تعالی انہاں نوں مبارک دینا کہ مولانا قاری محمد حنیف ربانی صاحب خطاب فرما چکے نے۔ مولانا عمر صدیق صاحب دا بیان عالی شان ہو چکا ہے، اور ہن تواڈے سامنے حضرت مولانا میں خطاب کر رہے ہیں، اور میرے تو بعد انشاءاللہ الرحمن حضرت مولانا بنیامین عابد صاحب، اور انہاں تو بعد انشاءاللہ الرحمن مولانا محمد ناصر مدنی صاحب۔ مولانا نور پوری صاحب حفظہ اللہ تعالیٰ فرما رہے سن کہ باقی جڑے دو خطیب نے نا، انہاں وچوں جیڑا پہلاں آ گیا وہ دی پہلاں تقریر ہو جائے گی۔ ہن تسی یہ دعا کرو کہ دووے کٹھے نہ آن، تاکہ دووے کٹھے نہ لانے پین، تھوڑے جے وقفے بعد آئے۔ میرے دوستو اور میرے عزیزو، مولانا نور پوری صاحب ایڈے پیارے اللہ دے بندے نے، میرا انہاں نال بڑا پرانا تعلق ہے۔ پتر تھوڑی جی گونج کٹا دے، تھوڑی جی آواز کٹ کر۔
تو میں انشاءاللہ چند باتاں تواڈے نال کرنیاں نے تے تسی یہ دعا کرو اج دے اس جلسے نو، اج دی اس کانفرنس نو، اج دے اس پروگرام نو، پیغام اسلام کانفرنس نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے ساریاں واسطے نجات دا ذریعہ بنا دے۔ سب تو بڑی بات یہ ہے کہ اسی ہاں پتر جمیل بہ جائے تھے، سب تو بڑی بات یہ ہے کہ اسی ہاں اللہ دے نوکر، اور جڑا بندہ نوکر ہوئے نا انہوں نخرہ نہیں بھاودا، نوکر کی تے نخرہ کی، فجر ویلے ٹائم مل جائے، زور ویلے ٹائم مل جائے، عصر ویلے مل جائے، مغرب ویلے وقت مل جائے، عشاء ویلے مل جائے، سردی دے اندر، گرمی دے اندر، سختی دے اندر، نرمی دے اندر، چوک دے اندر، چرستے دے اندر، مسجد دے اندر، مدرسے دے اندر، ہنیرے دے اندر، سویرے دے اندر، جتھے بھی ٹائم مل جائے اپنے مالک نو خوش کریے تے راضی کریے، کیونکہ اسی او دے نوکر ہاں تے اے دعا کرو ہاں عرش والا اپنے نوکراں تے راضی ہو جائے۔ میرے دوستو، میرے عزیزوں اور میرے بھائیوں، اللہ دا ذکر جڑا ہے بڑی وڈی نعمت اور بڑی وڈی دولت، بڑا وڈا خزانہ ہے، اور وہ بندہ اللہ دا بڑا پیارا ہے، انہوں اللہ نال بڑا پیار ہے، اللہ نو دے نال بڑا پیار ہے، جی دی زبان اللہ دے ذکر دے نال تر رہندی ہے، سبحان اللہ۔ اور ذکر کرن والیاں دا اتنا مقام ہے، قیامت والے دن ایک بندہ اتنا او دا چہرہ چمکدا ہوئے گا، نورانی چہرہ ہوئے گا، چہرے تے اتنی رونق، اتنی روشنی، چہرہ اس دا نور و نور ہوئے گا، لوگ خیال کرنگے پتہ نہیں اللہ دا پیغمبر ہے، مگر انہوں نے دسیا جائے گا یہ او بندہ ہے جیڑا دنیا اتے اللہ دا ذکر بہت زیادہ کردہ ہے، ذکر کرن والیاں نو اتنا اللہ شان دیندہ ہے اور اتنا مقام دیندہ ہے۔ اور اللہ کریم نے نبی علیہ السلام نو فرمایا وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا۔ میرے مصطفیٰ علیہ السلام جی یاد کرو، اپنے اللہ دی تعریف کرو، صبح شام اللہ دیاں حمداں سناواں کرو۔ میرے مصطفیٰ علیہ السلام اللہ نو یاد کر دے بہت زیادہ، اور حدیث پاک دے الفاظ سن لو، علماء کرام کو لو پوچھ لو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک ہر وقت اللہ دا ذکر نبی علیہ السلام دی زبان مبارک تے جاری رہی دا سی، سبحان اللہ۔ اتنا آپ اللہ نو یاد کر دے سن۔ اور اللہ دے بندیاں دی خوبی کیا ہے؟ الذین یذکرون اللہ قیاما، الذین یذکرون اللہ قیاما وقودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ وہ لوگ جو اللہ نو یاد کر دینے، کھلوتے ہوئے آمی، بیٹھے ہوئے آمی، لیٹے ہوئے ویرا رحمان دا ذکر کر دینے، اللہ کریم نو ہر وقت یاد کر دینے، بندیا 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 ہوئے من لے رب دا کہنا۔ حافظ عرفان صاحب ماشاءاللہ، حافظ عرفان صاحب ساڑی جند جان، ساڑے خصوصی مہمان، ماشاءاللہ مہمان بھی تے میزبان بھی، گل بڑی سننے والی جے بندیا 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 ہوئے من لے رب دا کہنا۔
اے دنیا ہے چار دہاڑے کسے نہیں ایتھے رہنا بندیا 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 ہوئے من لے رب دا کہنا مل کے آکھو سبحان اللہ اللہ پاک نو جڑے لوگ یاد کردے نے کیا بات ہے انہاں دی کیا بات ہے انہاں دی اللہ سبحانہ و تعالی فرماندے نے اگر کوئی تواڈے چ چاہندا ہے نا میں بہتا کام کراں کیڑا کام کئی بندیاں دی عادت ہوندی ہے کارخانہ ایک مل گیا یا اللہ اور عطا فرما دیو فیکٹری ملی ہے یا اللہ ایک فیکٹری اور عطا فرما دیو یا اللہ ایک پیڑی میں مل لے لی ایک پیڑی اور دے دیو یا اللہ میرا دل کردا ہے ایک ٹریکٹر لیا ایک ہور ٹریکٹر لے لواں ایک ٹرک خریدیا ایک ہور ٹرک خرید لواں یہ دنیا داری دیاں گلاں کرنے کا مطلب یہ نہیں میں اگلے دن تقریر پیا کراں ایک بابا کہندا کئی مولوی بھی آندے نے ایک بیاہ ہو گیا اللہ ایک ہور دے دے وہ دین دا معاملہ ہے میں دنیا داری دی گل کر ایک ٹرک اور مل جائے کہ جناب پتر دی آواز تھوڑی جی کٹ کر تیز نہ کر ترلے مار دینے فلاں شے مل جائے فلاں شے مل جائے فلاں کم کراں بہتا معاملہ ہو جائے کاروبار وسیع ہو جائے لمبا چوڑا سلسلہ ہو جائے کاروبار جناب فیکٹریاں کارخانے دکاناں جناب لمبا چوڑا کاروبار رب تعالیٰ فرماندے نے جڑا تواڈے چوں بہتا کوئی کام کرنا چاہندا ہے انہوں میں دسنا چاہنا اے کام کرے اللہ جی کی کریے فرمایا اذکر اللہ سانو کثرت نال یاد کریا کرو فرمایا میرا ذکر بہت زیادہ کریا کرو اذکر اللہ ذکرا کثیرا اگے اللہ کریم نے نا ایک خوبی بیان فرمائی ہے اپنے بندیاں دی اپنیاں بندیاں دی سنیا جے اپنے بندیاں دی اپنیاں بندیاں دی خوبی بیان فرمائی ہے پتہ کس طرح جویں اسی تعریفہ کرنے ایم اے میرا بھائی ایم اے میری پرجائی ایف اے میرا تایا بی اے میری تائی سبحان اللہ ہے جی یہ بی اے ایم اے ایف اے میڈل میٹرک پرائمری ساریاں گلاں مگر رب تعالیٰ جڑی تعریف پہ کر دے نے میں تانوں ایت سنان لگا ایک باری سبحان اللہ ایڈوانس کہو ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں فرمایا میرا ذکر کرنے والے بندے اور میرا ذکر کرنے والیاں میریاں بندیاں اللہ فرماندے نے مینوں بڑے چنگے لگ دے نے مینوں بڑے پیارے لگ دے نے کیسا اللہ پاک پیار کر دے نے اپنا ذکر کرنے والیاں دے نال تے آخرت دا فکر کرنے والیاں دے نال اللہ کریم کتنا پیار کر دے نے تاں ہی تو میں تانوں گل سنا رہا سا ترجمہ بندیا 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 ہوئے من لے رب دا کہنا اے دنیا ہے چار دیاڑے کسے نہیں ایتھے رہنا بندیا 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 ہوئے من لے رب دا کہنا اللہ کریم نو اتنا یاد کریے اور میں تانوں نبی علیہ السلام دی ذات پاک دی گل سناواں صلی اللہ علیہ وآلہ وسلم رب کائنات فرما دے نے بسم اللہ الرحمن الرحیم نبی علیہ السلام ہر وقت اللہ نو یاد کرتے سن تو پھر اللہ نے شان کنا دیتا سننا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا
لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب ألم نشرح لك صدرك. سونیو میں تہاڈا ذکر بلند کر دیتا، کہو سبحان اللہ. اگر سب تو زیادہ تسی یاد کر دیو نا سانو تے اسی جہان دے اندر اینا کسے دا ذکر بلند نہیں کریں گے جنہ تہاڈا ذکر بلند ہوئے. بن دیکھے فدا ہے ہر کوئی، دھیان نال سننا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا. جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا. ایک سمت علی، ایک سمت عمر، ابو بکر ادھر، عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا. جب سب صحابہ دوزانوں بیٹھے ہوں گے مجلس میں، جب مجلس کا یہ عالم ہے، دربار کا عالم کیا ہوگا. دربار کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا. شان وکھرا آمنہ دے لال دا، کوئی نہیں سونا اس سونے دے نال دا. شان وکھرا آمنہ دے لال دا. پھر یہ دے وچ سبحان کیوں جی؟ پروانے دی محبت. اللہ میرے پتر نو شفا دے دے، اللہ میرے بیٹے نو مکمل صحت دے دے، اللہ میرے برخردار نو صحت یاب فرما دے. گل بڑی سن والی جے دوستو، توجہ فرمایا جے. کجا لنترانی، کجا شان اسرا، کجا دست ایمن، کجا نور ادنا. حضرت مولانا محمد داؤد رڈیالوی صاحب شیخ الحدیث حافظہ اللہ تعالی میرے برادر میرے عزیز بیٹھے نے. گل سن والی جے نبی علیہ السلام دے بارے. کجا لنترانی، کجا شان اسرا، کجا دست ایمن، کجا نور ادنا، کجا طور سینا، کجا فلک اعلیٰ، کجا سیر احمد، کجا سیر موسیٰ. یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے. عطا میں سخا میں نعم میں کرم میں، گلستہ میں صحرا میں جنت میں یم میں، کلیسا میں آتش کدا میں حرم میں، زمین پہ فلک پہ عرب میں عجم میں، کہاں آپ کا بول بالا نہیں ہے. شان وکھرا آمنہ دے لال دا. مل کے پڑھو سارے صلی اللہ علیہ وسلم. اللہ نے ایک قانون بناتا ہے، پتہ کیڑا؟ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. تنگی دے بعد آسانی ہے. گل سن والی جے نور پوریو، تسی بھی سنو تے گجراں والا والے ہو تسی بھی سنو، سارے توجہ دے نال سنو. بات بڑی سن والی جے. جیڑی تنگی ہوندی ہے عارضی ہوندی ہے، جیڑی آسانی ہوندی ہے ہمیشہ ہوندی ہے. تنگی جلدی ختم ہو جاندی ہے. حضرت نور پوری صاحب، مولانا محمد اسلم سلیم صاحب میرے برادر عظیم، گل سن والی جے میرے وڈے بھائی جان، میری جند جان، اج دے پروگرام دے جناب بانی. گل بڑی سن والی جے. جیڑی تنگی ہوندی ہے عارضی ہوندی ہے، جیڑی آسانی ہوندی ہے ہمیشہ ہوندی ہے. اللہ تنگیاں چھیتی مکا دیندے نے، آسانیاں دے انبار لا دیندے نے. ہاں ماشاءاللہ. میرے دوستو ہن میں تانوں ایک ہور سناواں سورت. اللہ بسم اللہ الرحمن الرحیم. جدوں فوج در فوج لوگ اسلام میں داخل ہونے لگ پے نا، تے اللہ کریم نے سونے نو فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. سونیو لوگ فوج در فوج
اسلام میں داخل ہون لگ پے نے تے تسی کی کرو میریاں حمداں کرو میریاں ثناواں کرو تے میرے نال اپنا تعلق ہور مضبوط کرو۔ عرفان صاحب توجہ، عرفان صاحب ادھر کرو دھیان، میرے بھائی جان حافظ عرفان میرے ول کرو دھیان، تانوں سناواں رب دا قرآن جیڑا نازل کیتا ہے رحمان، جدے اتے نازل ہویا سونا نبیاں دا امام، سارے جہان دی جند جان، جنوں کہندے نے نبی سلطان، جنہاں دا سارے جہان تو اچا خاندان، جنہاں دا ساریاں نالوں سونا نام، جنہاں دا ساری کائنات تو بلند و بالا مقام۔ تکبیر، مصطفیٰ، عظمت مصطفیٰ، حبیب پاکستان، شیر پاکستان، حضرت مولانا منظور احمد صاحب۔ اللہ کریم فرماندے نے سونیو میرے نال اپنا تعلق اور زیادہ مضبوط کرو، میریاں حمداں کرو میریاں ثناواں کرو میریاں تعریفاں کرو، میرا ذکر کرو میرا شان، میریاں حمداں میریاں ثناواں میریاں حمداں میریاں ثناواں بیان کرو میریاں تعریفاں کرو۔ جس اللہ نے تہاڈی زبان وچ تاثیر پائی ہے، جیڑا تہاڈی گل سندا ہے تہاڈے تو قربان ہی ہو جاندا ہے۔ میں تانوں شان عطا فرمایا ہے، میں تہاڈی زبان وچ تاثیر پائی۔ میرے دوستو گل یاد رکھیا جی، حسن دیندے نے تے رب ذوالجلال، ایمان دیندے نے تے رب ذوالجلال، غیرت دیندے نے تے اللہ کریم، جرت دیندے نے تے اللہ کریم، حسن دیندے نے تے اللہ کریم، جمال دیندے نے تے اللہ کریم، شان دیندے نے تے اللہ کریم، غیرت دیندے نے تے اللہ کریم، عزت دیندے نے تے اللہ کریم۔ میں صدقے جاواں شان مقام مرتبہ فضیلت عطا فرماندے نے تے اللہ کریم، رب ذوالجلال فرماندے نے ورفعنا لک ذکرک، نہ ایک دن واسطے نہ ایک مہینے واسطے نہ سال واسطے نہ صدی واسطے نہ 2 صدیاں نہ 4 صدیاں نہ 10 صدیاں نہ 20 صدیاں، ورفعنا لک ذکرک۔ ایک باری پھر آکھو سونیو قیامت دیاں دیواراں تک ورفعنا لک، اللہ اللہ۔ پھر میں ترجمہ کراں ترجمہ سن لو۔ سانو دسیا دسیا سانو دسیا زمین آسماناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ میرے دوستو گل سن والی جے، سانو دسیا سانو دسیا دسیا سانو دسیا زمین آسماناں نے، سانو دسیا زمین آسماناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ رب نے سونے نو آخر تک لایا ہے، اور نبی نہ کوئی بنایا ہے۔ من لیا یارو سب مسلماناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ ایک لفظ میں بولنا تے ایک تساں، سونے نبی دیاں اچیاں، چھوٹیاں مشیناں بول دیاں نے ٹینک بولو ٹینک، سونے نبی دیاں اچیاں، سونے نبی دیاں اچیاں۔ جمعہ ہوئے ہفتہ ہوئے اتوار ہوئے سوموار منگل بدھ جمعرات، میرے دوستو دھیان کرنا، جنوری فروری مارچ اپریل مئی جون جولائی اگست ستمبر اکتوبر نومبر دسمبر دی ہوئے 8 دسمبر دی ہوئے 8، جنت دے دروازے 8، پاک پیغمبر نے جنت دا دروازہ کھلانا ہے، جنت دے دروازے 8 نے، جہنم دے دروازے 7 نے۔ ایدے تو پتہ لگدا ہے رب مہربان بہت ہے، غصہ تھوڑا ہے تے رحمت بہتی ہے۔ اللہ نے ساریاں نو جنتی بنا دے، جنت دا حقدار بنا دے۔
اور اللہ دی قسم ایڈی پیاری جنت جہاں دروازہ نبی علیہ السلام نے کھڑکانا ہے. آ ویکھو کاش میں تو بھائی اپنی گل کرنا جڑا سارے نبی علیہ السلام دے امتیاں وچوں ماڑا امتی ہے, کمزور امتی ہے, بے علم بے عمل بے عقل امتی ہے, وہ گل کر رہا ہے کاش میں جنت دا او دروازہ ہوندا جنوں سرکار اس طرح ہاتھ نال انج کھڑکا. جنت دا دربان کہے گا من انتا, تسی کون؟ آپ فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. تے دربان کہے گا جدوں دا اللہ نے مینوں ایتھے مقرر کیتا ہے, مینوں آرڈر فرمایا رب ذوالجلال نے, احکم الحاکمین نے, جبار ستار قہار احد صمد غفور ودود شکور, رب سونے نے مینوں آرڈر فرمایا ہے کہ جیڑا بھی آئے دروازہ کھولی نا, میرا سونا محمد آئے تے دیر کرینا. آکو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم. تے آپ دی بات دا ترجمہ سبحان اللہ. میں محمد آمنہ دا جایا, جلدی دروازہ جنت کھولو, میں امت نال لے آیا. کیا وہ جنت کی ایڈی پیاری, ایڈی ودیا جنت, سبحان, ایڈی پیاری جنت. پوچھو شیخ صاحب بیٹھے نے, میرے وڈے بھائی جان بیٹھے نے, مبلغ اسلام بیٹھے نے, مجاہد ملت بیٹھے نے, مولانا محمد اسلم سلیم نور پوری صاحب بیٹھے نے. گل بڑی سننے والی. وہ جنت پہلا حدیث پاک سناواں پھر تمہیں ترجمہ سناواں. مالا عین الرات ولا اذن سمعت ولا خطر على قلب بشر. بولو پھر بولو, ترجمہ کراؤ ترجمہ. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, سارے اتنے جوان ہو گے قسمیں. ایتھے جڑے بابے نے نا او بابا جی بھی اتنے جوان ہون گے, پہاڑی بھی اتنے جوان ہون گے, بابا جی جوان ہون گے, مولانا صاحب بھی جوان ہون گے, سارے پہاڑی بھی اتنے جوان. او جنت جی دے وچ ہمیشہ جوانی, جی دے وچ مچھلی دی پہلی مہمانی. او جنت جی دے وچ زمردی زمیناں, زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا, زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا. او جنت جی دے وچ نعمتاں بے شماراں, او جنت جی دے وچ بہاراں بہاراں, او جنت جی دے وچ نعمتاں بے بہانے. اے فرمایا سانو سونے مصطفیٰ نے. اور مجھے یہاں مولانا رانا شمشاد احمد سلفی صاحب رحمت اللہ علیہ مناظر اسلام کی بات یاد آئی. وہ فرمایا کرتے تھے او بھائی کوئی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ, کوئی امام مالک رحمت اللہ علیہ, کوئی امام شافعی رحمت اللہ علیہ, کوئی احمد ابن حنبل رحمہ اللہ کے ساتھ جنت میں جانا چاہتا ہے وہ چلا جائے, کوئی پیر جیلانی کے ساتھ جانا چاہتا ہے وہ چلا جائے, کوئی مولانا احمد رضا خان صاحب کے ساتھ جنت میں جانا چاہتا ہے وہ چلا جائے, ہمیں کوئی اعتراض نہیں. لیکن میری بات نوٹ کرو, ہم جنت میں جائیں گے تو بدر منیر سراج منیر کے ساتھ جائیں. ایک جگہ تے نا ایک جگہ تے بیان کر دے فرمان لگے حضرت سلفی صاحب, میرے اللہ آج میں نے آپ سے ایک بات کرنی ہے.
اللہ گل بڑی سننے والی میرے اللہ آج میں نے آپ سے ایک بات کرنی ہے میں نے آپ سے ایک سوال کرنا ہے میرے اللہ ناراض نہیں ہونا آپ میرے دل کو جانتے ہیں مجھے آپ سے کتنا پیار ہے اور مجھے یقین ہے آپ کو بھی مجھ سے پیار ہے بس میں نے ایک بات کرنی میں نے ایک بات کرنی ہے وہ بات یہ ہے میں آج ان سے بھی ایک بات کرنے لگا ہوں آپ سے بھی اللہ ہم تجھ سے جنت نہیں مانگتے سوال بڑا عجیب جہا جی پہلے دھیان نال سنیا وہ بندیاں جی گل سنی تو کئی بابے کہن اتنے تاراں لینا آئے ہیں جی جنت بھی نہیں گہرائی جڑی ہے نا گہرائی وہ گہرائی چ جانا چاہتے سن تو گل بڑی سی چونکہ اللہ دے ولی سن کہندے نے اللہ ہم تجھ سے جنت نہیں مانگتے ہم جنت کا سوال نہیں کرتے آپ سے جنت نہیں مانگتے ہمارے اللہ ہمارے پیارے رب دستگیر علی کل شیء قدیر ہمارے داتا ہمارے مشکل کشا حاجت روا ہمارے ذوالجلال والاکرام رحیم اور رحمان ہم تو اس سے جنت نہیں مانگتے بس ایک سوال ہے ہمیں نبی کریم علیہ السلام کے پیارے پیارے ہاتھوں سے حوض کوثر سے پانی کا ایک پیالہ پلا دینا ہم جنت نہیں مانگتے اور یہ بات سن لو جب کوئی نبی علیہ السلام کے ہاتھ سے ہاتھوں مبارکوں سے پانی کا ایک گھونٹ بھی پی لے گا وہ جائے گا تو عرش والے کی جنت میں جائے گا ساقی کوثر شان امام اعظم شان امام رحمت اللہ العالمین مولانا منظور احمد صاحب ایک دفعہ نا خطاب کردے وجد وجدان چاہ گئے تو پتہ کی فرماندے نے نبی کریم علیہ السلام کو کاندھوں پہ اٹھا کر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ غار ثور میں لے گئے ہائے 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 تو فرمانے لگے یہاں کوئی اکیلا آدمی نہیں جا سکتا اتنا مشکل سفر ہے انہوں نے نبی علیہ السلام کو اٹھا لیا اور نکتہ سنو محبت و ندی سنو فرمانے لگے ہم قرآن پڑھتے ہیں جنت کے لیے مولانا منصور میری بات نوٹ کرو ہم تبلیغ کرتے ہیں جنت کے لیے حج کرتے ہیں جنت کے لیے عمرہ کرتے ہیں جنت کے لیے اعتکاف کرتے ہیں جنت کے لیے بیت اللہ کا طواف کرتے ہیں جنت کے لیے اور ہم نماز پڑھتے ہیں جنت کے لیے جہاد کرتے ہیں جنت کے لیے ہم مساجد میں جا کر اذانیں کہتے ہیں جنت کے لیے ہم تبلیغ کرتے ہیں جنت کے لیے ہائے ہائے صدیق تیری عظمت پہ قربان جاؤں تو نے تو جنت کو کاندھوں پہ بٹھا رکھا تھا صدیق اکبر شان فاروق اعظم شان عثمان غنی شان مولا علی اور جب میری باری آئی تو میں نے کہا حضرت سلفی صاحب میں بھی آپ کو سبق سنانا چاہتا ہوں فرمانے لگے ہاں مولانا منظور ضرور بات کریں میں نے کہا جنت بہت خوبصورت ہے جنت بڑی حسین ہے جنت بڑی جمیل ہے چمکدار ہے دمکدار ہے خوشبودار ہے اور جنت بڑی بے مثال با کمال اور لاجواب ہے لیکن اس جنت سے خوبصورت وہ ہے جو نبیوں کا نواب ہے جس کو سراج منیر کہتے ہیں بدر منیر کہتے ہیں بلے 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 لفظ سنے جو کہنا دیکھو دیکھو کون آیا حالہ میں بڑی دیر دا آئے ہیں پر وہ پیار ویل پیار دی گل محبت دی گل جڑی اگلی گل تو سنانا چاہنا سنو فرمایا سونیو میریاں حمدہ سناوا کرو اور اپنا تعلق میرے نال مضبوط کرو کہو سبحان اللہ ان تو تیجی گل سنا تیجی گل نبی علیہ السلام نو اللہ کریم نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المدثر
قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر. ایک مقام. دوسرا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا پتر نہ کر نا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ. تیسرا مقام وَاصْبِرْ عَلَى مَا يَقُولُونَ وَاهْجُرْهُمْ حَجْرًا جَمِيلًا. میں صدقے جاواں رب کائنات نے میرے مصطفیٰ علیہ السلام دے بارے فرمایا سونیو صبر کرو صبر کرو صبر کرو. جو کوئی یہ گلاں کرن نا تواڈے خلاف جڑے کافر گلاں کردے نے صبر کرو صبر کرو سونیو صبر کرو. والے ربی کا فاصبر میری خاطر صبر کرو میری خاطر صبر کرو. انہاں دیاں گلاں دی پرواہ نہ کرو انہاں دیاں گلاں ول توجہ نہ کرو. انہاں گلاں کرن والیاں دی کوئی حیثیت نہیں تے تواڈے سر مبارک تے میں ختم نبوت دا تاج رکھ دیتا ہے. میں صدقے جاواں سونے دے سر مبارک تے ختم نبوت دا تاج رب دی ذات نے پہنا دیتا. ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا. ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا. گونج پا کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور مجھے علامہ شہید رحمت اللہ علیہ کے الفاظ یاد آئے. لوگوں سن لو آج ہمارے خلاف باتیں بناتے ہو ہم پہ فتوے لگاتے ہو ہمارے خلاف زبانیں چلاتے ہو تحریریں لکھتے ہو تقریریں کرتے ہو اور لیکچر دیتے ہو لیکن سن لو کعبے کا رب گواہ ہے ہم وہ لوگ ہیں جن کا عقیدہ یہ ہے کہ کائنات کی فضاؤں میں اگر جھنڈا لہرائے گا تو عرش والے کی الوہیت کا لہرائے گا مدینے والے کی ختم نبوت کا لہرائے گا. علامہ احسان اللہ ظہیر خطیب عالم اسلام حضرت علامہ احسان اللہ ظہیر خطیب شیر ربانی مولانا حبیب الرحمن یزدانی خطیب پاکستان مولانا منظور احمد صاحب. روکا تھا جس طرف سے نبی اکرم روکا تھا جس طرف سے نبی اکرم علامہ اس طرف نہیں جھانکتے تھے اسی لیے جابر حکمران لوگوں علامہ کی للکار سے کانپتے تھے. علامہ جو رو کر دعا مانگتے تھے خدا سے حبیب خدا مانگتے تھے. حقیقت پہ یہ بات مبنی ہے لوگوں مدینہ میں تھوڑی سی جا مانگتے تھے. اللہ نہ سارے نو مکہ مدینہ وخا اللہ نہ سارے نو حرمین شریف دی زیارت کرا دے. مولانا نور پوری صاحب حفظہ اللہ تعالیٰ دی موجودگی اندر سبق سنانا چاہنا ہوا. کیا بات مدینے دی کیا بات مدینے دی خوشبوئاں وچوں خوشبو وکھری سونے نبی جی دے پسینے دی. تے گل سنو دورا توجہ فرمایا جی ذرا. پھول سبحان اللہ پھول کردے جلب کھولے اچھی کہو سبحان پیار نال پھر کہو توجہ فرمایا جی. رس گلہ ماشاءاللہ انعام لے کے آیا توجہ فرمانا گل بڑی سننے والی جی. پھول کردے جلب کھولے او دی کی تعریف کراں
جیدی زبان تو رب بولے. اللہ کریم نے پتہ کی فرمایا؟ صبر کرو. گلاں کرنے والے کرتے رہن. انہاں دی کیا اوقات ہے؟ تسی یہ ویکھو کہ ختم نبوت دا تاج میں تواڈے سر نو پسند کیتا، تواڈے سر تے پہنایا. یہ ٹیں ٹیں کرنے والےاں دی کی حیثیت ہے؟ تسی اپنا مقام ویکھو. میں تانوں جہان تو ود شان عطا فرمایا ہے. انہاں دیاں گلاں ول توجہ ہی نہ کریا کرو، تسی ساڈی رحمت ول ویکھیا کرو. ایک باری پھر آکھو سبحان. حضرت مولانا نور پوری صاحب ایک گل اگلا جملہ جڑا نا، وَلَقَدْ نَعْلَمُ، سانو پتہ ہے تسی سچے بڑے ہو، اچھے بڑے ہو، تسی پیارے بڑے ہو، بے مثال با کمال لاجواب بڑے ہو، نواب بڑے ہو ساری دنیا تو اعلیٰ. تسی ساری کائنات تو کرماں والے، نصیباں والے، عزت والے، عظمت والے. پر سونےو سانو پتہ ہے جدوں کافر تواڈے بارے گلاں کردے نے، الزام لاندے نے، نالے تسی انہاں دی خیر خواہی کردے ہو، نالے تواڈے بارے فضول گلاں کردے نے. وَلَقَدْ نَعْلَمُ، سانو پتہ ہے تواڈا دل پریشان ہوندا ہے، تانوں سانو پتہ ہے تواڈا سینہ جلدا ہے. پر تساں کی کرنا ہے؟ جدوں کوئی تواڈے خلاف گل کرے ساڈیاں حمداں بیان کریا کرو، اسی رحمت دیاں پٹیاں لا دیاں گے. ساڈیاں تعریفاں کریا کرو، اسی رحمت دیاں پٹیاں لا دیں. سبحان اللہ. اسی رحمت دیاں پٹیاں لا دیاں گے، اسی رحمت دیاں پٹیاں لا دیاں گے. اسی شان مرتبہ مقام عطا فرماواں گے. کسے دی گل دی پرواہ نہ کرو. میں تانوں بڑی عزت دے نال نوازیا ہے، بڑی عظمت دے نال نوازیا ہے، بڑے شان دے نال نوازیا ہے، بڑے مقام دے نال نوازیا ہے. سیرت اعلیٰ بنائی ہے، صورت اعلیٰ بنائی ہے، نام اعلیٰ بنایا ہے، خاندان اعلیٰ بنایا ہے، جلوت اعلیٰ بنائی ہے، خلوت اعلیٰ بنائی ہے. سونےو فجر ظہر عصر مغرب عشاء اعلیٰ بنائیے، تہجد اعلیٰ بنائیے. سونےو سویرے وچ تے بڑے بڑے چمک دے نے، تسی تے ہنیرے وچ بھی چمک دے ہو. مل کے کہہ دیو سبحان اللہ. جیوے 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 خطیب پاکستان حضرت مولانا منظور احمد صاحب. یا بھئی اللہ جاندا ہے اینو کہندے جو نور پور پنڈ دیاں گلاں ہی وکھریاں. حضرت حافظ عبد المنان صاحب نور پوری رحمت اللہ علیہ، اللہ دے ولی، محدث زمان، محقق العصر، بڑے پیارے رب دے ولی، اور اس پنڈ دے خطیب اسلام، مبلغ اسلام، مسلک دے ترجمان حضرت مولانا محمد اسلم سلیم صاحب نور پوری. کیا بات ہے! نور پور دی نور پور، نور دا مانا روشنی، پور دا مانا بھریا ہویا، روشنی نال بھریا ہویا نور پور. ادھر ویکھو حافظ عرفان صاحب، میرے یار تو کی کرنا. مولوی منصور تقریر پیا کردا، حافظ عرفان میرا دل کردا تینوں لے جا ملتان، اتوں سون حلوا لے کے دے جاں تو پھر ایتھے ہی چھڈ جاں. گل بڑی سننے والی جی، بڑی توجہ فرمایا جی. کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت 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 میں لے کے جائے گا، جنت میں لے کے جائے گا، اے پیار میرے آقا دا. کر بے مثال، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. تے نبی علیہ السلام دے دل خیال آیا یا اللہ قبلہ بیت اللہ بنا دے. اجے خیال ہی آیا سی، توجہ فرمانا، صرف خیال ہی آیا سی حضرت، خیال ہی آیا سی. رب کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا فول وجہک شطر المسجد الحرام.
میں صدقے جاواں مصطفیٰ علیہ السلام. بیمار تو سے دعا ہاں جی میرے بچے جو باپ کا چھوٹے دعا اللہ پاک صحت کامل عاجلہ عطا فرمائے. آمین اللہ سارے بیماروں شفا دے آمین کہو. تے گل بڑی سن والی جے سونے دے دل خیال آیا یا اللہ بیت المقدس دی بجائے قبلہ بیت اللہ ہو جائے تے گل سن والی جے منہ نشن بولے مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں قبلہ تبدیل ہو گیا. کتنا اچا تے سچا ہے کتنا اعلیٰ نرالا ہے کتنا اچھا تے سچا ہے اے خیال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال ہے آقا دا. اچھا یہ تے وہ خیال اللہ جی بیت اللہ قبلہ بنا دو یہ خیال ہے. تے جدو انج کر کے کہن گے امت میری بخش دیو میرا سوال ہے. ہائے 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 جس اللہ نو پاک پیغمبر علیہ السلام دے خیال دا اتنا خیال ہے وہ اللہ سونے دے سوال دا کنا خیال کرنگے. ڈھونڈیں گے معاشر میں امتی سرکار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے. جنت کے ٹکٹ لے کر پوچھیں گے فرشتے جنت کے ٹکٹ لے کر پوچھیں گے فرشتے محمد کے صحابہ کے حبدار کہاں ہیں محمد کے صحابہ کے وفادار کہاں ہیں. تے گل بڑی سن والی جے علی پیاریا میں تیری عظمت تو صدقے جاؤں پیارے علی جی. خیبر کے دن بدر منیر نے فرمایا خیبر کے دن بدر منیر نے فرمایا بتلاؤ مجھے حیدر کرار کہاں ہے بتلاؤ مجھے حیدر کرار کہاں ہے. جنت کے دروازے پہ حوریں انتظار کریں گی ماں باپ کے پیارے تابدار کہاں ہیں ماں باپ کے پیارے تابدار کہاں ہیں. اللہ کی رحمت مومنوں کو تلاش کرے گی اللہ کی رحمت مومنوں کو تلاش کرے گی. دین محمد کے چوکیدار کہاں ہیں دین محمد کے چوکیدار کہاں ہیں. صحابہ شان اہل بیت شان امام حسن و حسین شان اہل بیت شان حضرت علی المرتضی. ہنے انشاءاللہ ہنے تھوڑی دیر دے بعد جو مدنی صاحب نے آنا تے رونقاں لگ جانیاں نے ایویں تے نہیں جاندا. بولو بولو سبحان اللہ سبحان اللہ کہو سبحان اللہ. ایویں تے نہیں جاندا ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شاناں والا اے نانا حسین دا. اور میں صدقے جاواں کیا باتاں نے. تے دوستو گل سنن والی جے ایتھے کدی خیال کیتا او میں جی لدے والے وڑیت چلیاں تے جا جی میں قلعہ دیدار سنگھ چلیاں تے خسماں نوں کھا ماشاءاللہ. میری پتری دا کی نام ہے ہیں لو ادھا گھنٹہ کراں گے
नासर मदनी साहब आ रहे ने, बिनियामीन आबद साहब आ रहे ने, वो नेड़े नेड़े ने कहते 10 मिनट होर लाओ, अगर लाहौर भी होण आपां फिर तकरीर करते रहांगे इंशाअल्लाह। उस तो अगे साई वालों आ रहे हैं तां भी इंशाअल्लाह अल्लाह करवाएगा तकरीर। जाओ मौलवियों मुल्क जाओ मौलवियों मुल्तानो होके आ जाओ, आप फिर तकरीर करांगे इंशाअल्लाह। और कराची दोवे टुर जाओ, उतो टिकट करा के लाहौर एयरपोर्ट उतरो या सियालकोट एयरपोर्ट ते आके उतरो, उतों आओ तसल्ली नाल आओ। 2 बज जाणगे, 2:30 बज जाणगे पुत्र, आप 3 बजे तक इंशाअल्लाह कुरान पढ़ांगे। आप 3, 3:30, 4 बजे तक नबियां दे सरदार दा शान बयान करांगे। अगे सुनो, 4:30 हो जान, तहज्जुद दी अजान हो जाए, आप कुरान पढ़ांगे। 5:30 हो जान, आप 5, 5:30 तक मदीने वाले दा शान बयान करांगे। आखो इंशाअल्लाह। मंजूर अहमद साहिब, खतीब पाकिस्तान, शेरे पाकिस्तान। और मैं तुहानू अल्लाह दी मोहब्बत दी एक गल सुनावां कि जिस अल्लाह ने सोहने नू शान इन्ना दिता। ओए बग्गू, बग्गू गोशिया बैठ जा, तू भी बह जाओ खरमानी, तू भी बह जा खरमानी। गल बड़ी सुनने वाली जे, गल बड़ी सुनने वाली जे। तवज्जो फरमाया जे, अल्लाह किड्डा मेहरबान है, साडा रब किड्डा सोहना मेहरबान है। सुनो, फरमाया मेरे प्यारे मूसा अलैहिस्सलाम, अल्लाह अकबर। मैनू ना इत्थे एक ना सल्फी साहब दा नुक्ता फिर याद कि अल्लाह करीम ने मूसा अलैहिस्सलाम से कहा की होया है? तो कोई गल नहीं, ऐ जो चलदा पिया, और बल्ब सड़ गया तो पातशाह जो चलदा पिया। तो जो फरमाओ मेरे वाल, और निकी जी कौली सड़ गई है, परात ते चलदी है भाई। इधर वेखो मेरे वाल। मूसा अलैहिस्सलाम को अल्लाह ने कहा, मातिल का बेयमीने का या मूसा, मेरे मूसा तेरे हाथ में क्या है? काला है या आसा, या अल्लाह ये आसा है, छड़ी है। फरमाया अलकेहा या मूसा, इसको फेंक दो। जब फेंका तो वह सांप बन गया। मूसा अलैहिस्सलाम को अल्लाह ने फरमाया खुज़हा वला तखफ, आप इसको पकड़ें और डरें ना। मूसा अलैहिस्सलाम जब पकड़ने लगे ना तो वो ऐसे ऐसे करते थे। फरमाया खुज़हा वला तखफ, इसको पकड़ो और ना डर। सनुईदुहा सीरतहल ऊला, मेरे कलीम हम इसको फिर आसा बना देंगे। हमारा रब वो है जो आसा को सांप बना देता है, सांप से छड़ी बना देता है, आसा बना देता है। लेकिन मैं अपने हबीब पे कुर्बान जाऊं, सल्फी साहब का लफ्ज सुनना, सल्फी साहब के लफ्ज, मैं अपने नबी करीम अलैहिस्सलाम पे कुर्बान जाऊं। आपने एक सहाबी को छड़ी दी और छड़ी तलवार बन गई। जरा प्यार से कहो सुभान अल्लाह। बदर मुनीर अलैहिस्सलाम ने अपने सहाबी को छड़ी पकड़ाई, उसके हाथ में छड़ी थमाई। आपने अपने मुबारक हाथों से अपने सहाबी को छड़ी दी, सहाबी ने छड़ी पकड़ी, वो तलवार बन गई। और गुजरांवाला के लोगों, मैं तुम्हें सल्फी साहब रहमतुल्लाह अलैह का वो नुक्ता सुनाने लगा हूं। फरमाने लगे फिर वो सारी जिंदगी तलवार ही रही, दोबारा छड़ी नहीं बनी। ये बदरे मुनीर है, ये वहाबियों का पीर है। मिलके कहो सुभान। वाह मेरे प्यारे मुस्तफा अलैहिस्सलाम जी, तुहाड़ियां अजमतां दी क्या बात। फरमाया मेरे प्यारे मूसा अपने भाई नूं लैके ना फिरौन वाल जाओ, तुहानूं अल्लाह दे प्यार दी गल सुनावां। फरमाया इन्नहु तगा, ओ बड़ा सरकश है, ओदे कोल जाओ, बड़ा बिगड़िया है। अगे लफ्ज़ सुनना, फकूला लहू कौलन लय्यिनन लअल्लहु यतज़क्करु औ यख्शा।
فرمایا جاؤ، فرمایا جاؤ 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 فرمایا انہوں جا کے گل نرم جی کریا جے، نرم جی گل کریا جے، نرم جی گل، نرم جے لہجے نال گل کریا جے، گل تے سچی ہے پر تسی نرم جے لہجے نال گل کریا جے، ہو سکدا ہے او دا دل نرم ہو جائے تے او دے تے میرا کرم ہو جائے۔ یہ رب سونا پتہ ہے کنوں کہہ رہے نے؟ موسیٰ علیہ السلام نو تے انہاں دے بھائی نو دووے فرعون نال جاؤ۔ فرعون او بے ایمان سی، ایڈا وڈا بھین کپ سی کہ اپنے آپ نو دعویٰ کردا سی رب ہون دا، انا ربکم الاعلی، انا ربکم الاعلی۔ رب نے آکھیا او دے ول جاؤ، نرم جئی انداز نال نرم جی زبان نال گل کریا جے، ہو سکدا او دا دل نرم ہو جائے، او دے تے میرا کرم ہو جائے۔ ایک تانوں ہن گل دساں، دھیان کریا جے، کہندا سی فرعون، کہندا سی فرعون کہندا سی انا ربکم الاعلی، سنیا جی، انا ربکم الاعلی، میں اعلیٰ رب ہاں۔ اللہ کریم نے دشمن دے بارے کیا، دشمن دے بارے موسیٰ علیہ السلام نو تو انہاں دے بھائی نو جا کے نرم جے انداز نال گل کریا جے، ہو سکدا او دا دل نرم ہو جائے تے او مینوں مان لوے تے او دے تے میرا کرم ہو جائے۔ آپ ہی دسو مینوں، جیڑا مالک اپنے دشمن تے اتنا مہربان ہے وہ اپنے سجنا تے کیڈا مہربان ہے۔ اچھا دیکھ گل اور دسو، جیڑا کہندا سی انا ربکم الاعلی او دے بارے اتنا خیر خواہ ہے ساڈا رب سونا، تے جیڑا سجدے پہ کے کہے سبحان ربی الاعلی او دے تے کتنا مہربان ہوئے گا۔ ایڈا مالک پیار کرتا ہے، ایڈا مالک پیار کرتا ہے۔ ہر جنس کی خواہش ہے کہ خریدار ہو کوئی، ہر حسن کی چاہت ہے کہ طلبگار ہو کوئی، عجب ہے تیری رحمت اے اللہ اس طاق میں رہتی ہے کہ گناہ گار ہو کوئی۔ اچھا یار گل سنو، اج نہ مولانا نے دعا کر دیتی ہے کہ میرے کو نا اللہ گلاں کرا رہے ہیں، میرے کو میرا اللہ۔ میں تمہیں اتنے اور بھی گل سناواں، مولانا نور پوری صاحب کو میں جمعہ دیتا، میں نہ آ سکیا، میں کہا مینوں معاف کر دیو۔ عرفان صاحب نے جمعہ لیا، میں کہا معاف کر دیو۔ بڑے بڑے میرے یار میرے تے غصہ کر دے، میں کہنا معاف کر دیو۔ میرے بیلیا مینوں معاف کر دے، میرے سجنا مینوں معاف کر دے، میرے یارا مینوں معاف کر دے، میرے دوستا مینوں معاف کر دے۔ اے معاف کر دیندے نے، سجن سجن نو، بیلی بیلی نو، یار یار نو، سردار سردار نو، چودھری چودھری نو، کاری کاری نو، زرداری جڑا انہوں بھی جناب نواز شہباز عمران سارے ایک دوجے کولوں معافیاں مانگدے نے، معاف کیتا جا، معاف کیتا۔ آسمان تو آواز آندی ہے کوئی ساڈے ورگا بھی وخا جڑا صرف معاف ہی نہیں کردا بلکہ تیریاں غلطیاں نو نیکیاں بنا دیندا ہے۔ کوئی ساڈے ورگا بھی وخا۔ إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ ساڈا رب کیڈا مہربان ہے، سبحان، کیڈا رب ساڈا مہربان ہے میرے دوستو۔ تے قاری صاحب مینوں یاد آئے پھر میں تانوں ترجمہ سناواں، پہلا ایت سن لو۔ قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔
عبد الحفیظ صاحب فیصل آبادی میرے اللہ کی میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا. ادھر والے بھی کہو سبحان اللہ, ادھر والے بھی, اسٹیج والے بھی, سین والے بھی, جڑے حضرات کھڑے نے پروانے ہو بھی. میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا, میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا. سب کچھ دے کے بھی سب کچھ عطا کے بھی فرماتا ہے کوئی مانگنے والا. تو جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قول مبارک سناوا. آپ فرماندے نے جیڑا سار تہجد والا, سارے دھیان نال سننا, جیڑا سر تہجد والا ہے کی مطلب جیڑا سر تہجد وچ جھکدا ہے. حضرت نور پوری صاحب گل سنن والی جے, جیڑا سر تہجد وچ جھکن والا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے او اپنے مالک نو جیڑی شے منانا چاہندا ہے منا لوے. پھر سن لو, تہجد والا سار, تہجد والا سار, تہجد وچ رب اگے جھکن والا سر جیڑا ہے. جناب علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ اور رب نو جیڑی شے منوانا چاہندا منا لوے, رب موڑ دئی نہیں. ایک گل, دوسری گل سنیا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے کہ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا جیڑا بندہ دنیا دے اتے اللہ دے تھوڑے دیتے ہوئے رزق تے راضی ہو جاندا ہے, اللہ قیامت والے دن او دے تھوڑے عملاں تے راضی ہو جان گے. واہ علی پیاریا, علی پیارا بھی پیارا تے سونے نبی بھی پیارے. کڈا سونا لگدا ہے, کڈا پیارا لگدا ہے, کڈا سچا لگدا ہے, کڈا سچا لگدا ہے, کڈا اچا لگدا ہے, کنا آلہ لگدا ہے, بڑا نرالا لگدا ہے, بڑا سونا لگدا ہے, من مونا لگدا ہے. نام علی دا ہر مومن پکا ہے غلام علی دا. ایک باری پھر کہہ دیو سبحان اللہ. تو میرے دوستو اسی لوکاں پیار محبت دی دعوت دینے. ویکھو نا کئی بندے قسمیں اقوالاں نے انی پائی. ایک قوال پیا کہے میں تے کہیں نہ دنیا تے میرا کوئی سہارا نہیں, بابا میرا میرے نال میں تے کلا کارا نہیں. دسو بابا وہ خدا دا واسطہ جی کیوں بھائی انج دیاں گلاں نہ کریا کر. اگر تو تفلا سرنگی واجا گاجا ٹھول ٹمکا بینسری توڑو ڈوڑو یہ چھڈ کے کدی قرآن پڑھے تینوں مسئلے دی سمجھ آ جائے. پھر منظور کو رب نے جواب دعایا حضرت ویکھو آوی قیامت دی نشانی جے تقریر میں پیا کرنا نور پوری صاحب پانی پیتی جا رہے ہیں. توجہ فرمایا گل بڑی سننے والی بڑی گل سننے والی جی. توجہ فرمایا میں پھر آکھیا رب باجوں ساڈا ایک پل بھی گزارا نہیں, اللہ میرا میرے نال میں تے کلا کارا نہیں. جنہیں تینوں پیدا کیتا انہوں بھول گیا ہے, خالق انہوں چھڈ مخلوق پیچھے پہ آئے. رب نال شرک کریں سانوں اے گوارا نہیں, اللہ میرا میرے نال میں تے کلا کارا نہیں. والضحیٰ دی شان والا نبی جس کلے آ, ساری سب تو اچھی شان والا نبی جس کلے آ, ساری عمر بوا جنہیں رب دا ہے ملے آ.
نبی نالوں ود یارو آقا نالوں ود یارو مدنی نالوں ود یارو مکی نالوں ود یارو مٹھڑے نالوں ود یارو سونے نالوں ود یارو پیارے نالوں ود سانو ہور کوئی پیارا نہیں اللہ میرا میرے نال میں تے کلا کارا نہیں منصور ہر ویلے یارو رب کولو منگ دیاں ذرا بھی نہیں سنگدا رب دے دوارے جیا ہور کوئی دوارا نہیں اللہ میرا میرے نال میں تے کلا کارا نہیں وہ جڑی گل مشکل کشا حاجت روا مشکل کشا المدد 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 نعرہ تکبیر شان رب العالمین شان صحابہ شان اہل بیت شان مولا علی گل بولتے نہیں نہ گئے بندیا ہوئے من لے رب دا کہنا اے دنیا ہے چار دیاڑے کسے نہیں تھے رہنا بندیا ہوئے من لے رب دا کہنا یارا ہوئے تو کی ظلم کمائے ایک داتا نو چھڑ کے تو لکھاں داتے بنائے یارا ہوئے تو کی ظلم کمائے سجنوں ہوئے رب دی ذات نرالی جیڑا اس دے در تے آوے کدے نہ موڑے خالی سجنوں ہوئے رب دی ذات نرالی کئی بندے قسم دربار تے جا کے بزرگوں میں منڈا لینا آیا اتنے ملنگ بیٹھے ہوندے نالا بزرگ تے قبراں ستے نے بزرگاں نو ضرورت ہی کوئی نہیں قبراں دے اتنے دیویاں دی اس واسطے جڑے اللہ والے ہوندے نے انہاں دی قبراں وچوں روشن ہوندیاں نے انہاں نو بولو دیویاں دی لوڑ سارے مل کے بولو دیویاں دی لوڑ اچھا جی مولانا نور پوری صاحب ایک گل تے دسو مینوں جو بھوک لگی ہوئے تے میں سیویاں دی پتیلی پکوا کے تے سر تے رکھ لا کوئی فائدہ ہے کوئی یا میں کہاں میرے واسطے حلوہ بناؤ حلوہ بنا کے میں کہاں یہ پورے دا پورا پتیلا میں لمحہ پینا میرے ٹھڈ تے رکھو کوئی فائدہ ہوئے گا وہ چانن دی وچ لوڑ ہے تسی دیوے اتے بالن رہے ہو لیکن ایک بات یہاں پہ کھل کے کہنا چاہتا ہوں زندگی کا پتہ نہیں میری بات کو نوٹ کر لو لکھ لو دل و دماغ پہ بٹھا لو دل و دماغ میں بٹھا لو اپنے دل کی تختیوں پہ لکھ لو مجھے کعبہ کے رب کی عظمت کی عزت کی غیرت کی قسم ہے جن کی قبریں اندر سے روشن ہوں ان کو اوپر دیا جلانے کی ضرورت نہیں ہے نالے نبی کریم علیہ السلام نے قبراں دے اتے دیوے بالن تو منع فرمایا ہے اساں دیوا قبر تے بولو بالنا واہ جی کڈی پیاری شریعت ہے نبی علیہ السلام دی اچھا یار مجھے ایک گل یاد آ گئی ہے جے کہو تو پھر میں سنا دیں میں اس واسطے دعوت دینا چاہنا ہوں گل سنیا جے بڑی گل سننے والی جے میرے دوستو پاک پیغمبر جناب محمد ایک باری پھر بولو اجے بھی آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم ایویں نہیں مومن کہندے ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ میری گل کا غصہ بھی نہیں کرنا تو بالکل ناراض نہیں ہونا میں تو پہلا تھوڑی جی گراؤنڈ بنا کے دیاں پھر تسی آپ ہی سمجھو وابی دیوبندی بریلوی حنفی شافی مالکی حنبلی سور وردی قادری جنوری فروری مارچ اپریل مئی جون جولائی اگست ستمبر اکتوبر نومبر دسمبر دی 8 گل ہوں دھیان نال تو سن گل لوہے دی لٹ میرے سامنے بیٹھے نے مرد مومن مرد حق مودی نے نبی علیہ السلام نو نہیں منیا بڑی وڈی کھچ ہن تسی گل بڑی سنیا دھیان نال قسمیں درباراں تے ملنگ بیٹھے مولانا عبداللہ نثار صاحب ایک دن کہن لگے
ہاں اے درباراں دے تے ملنگ انج بیٹھے نے جویں انج لمے پے نے جویں بوری مائی دا کٹا لیٹیا اور وہ بیٹھے نے جناب کوئی کتوں آ جاندہ کوئی کتوں آ جاندہ کوئی کتوں آ جاندہ ہے ہاں بھئی کتوں آیا ہے جی میں کاموں کتوں آیا تو کتوں آیا میں گکھڑ تو آیا تو کتوں آیا میں راہ والی تو آیا تو کتوں آیا میں ڈسکیوں آیا تو کتوں آیا بھئی میں نوکھروں آیا کس واسطے آیا جی منڈا لین واسطے آیا کی لے کے آیا جی کچھ نہیں لے کے آیا جا جی میں کچھ نہیں لے آیا میں کچھ نہیں لے جائیں گا کچھ لے کے آئیں گا تو کچھ لے کے جائیں گا آسمان تو آواز ہوندی ہے میرے در تے آ جا خالی ہاتھ آ جا ایتھوں سب کچھ لے کے چلا جائے قادر دا کار قدیر دا در فرمایا تو توحید والا بن کے تے وکھا اسی تے توحید والیاں دیاں قبریں ہی بقیع مدینے بنوا دینے ہائے ہائے ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ قدیر اللہ قدیر اللہ میں رب دا بوا کیوں چھڈاں میرا کم کدی نہیں اڑیا میں رب دا بوا کیوں چھڈاں میرا کم کدی نہیں اڑیا میں شرک و بدعت دا پلہ چھڈ توحید دا دامن پھڑیا ایویں نہیں مومن کہندے رب کل مخلوق بنائیے توجہ فرمانا رب کل مخلوق بنائیے اے من دی ساری خدائیے تینوں اجے سمجھ نہ آئیے اس اللہ کو لوں ڈریا کر جڑا کم نبی جی نے نہیں کیتا تو امتیا او نہ کریا کر در رب دا چھڑ کے در کر کر در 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 کر در کر در کر کر در در کر در رب دا چھڑ کے تو بندیا سر قبراں تے نہ دھریا کر ایویں نہیں مومن کہندے پھر آنکھوں مل کے سبحان اللہ میں مالکہ تیری ذات تو صدقے جاواں تو میں تھے قرآن پاک مولانا بار بار میں نو کہہ رہے قرآن پاک دیاں آیات آج بڑیاں پڑھنیاں نے استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نور وجعل الشمس سراجا ایک باری پھر آکھو ہن تانوں ترجمہ سناواں لو ترجمہ سن لو ترجمہ کیویں سات آسمان کھلارے نے کیویں سات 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 توجہ بھائی توجہ کیویں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرناں نے چن نوران دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں اے کہندا اے لا الہ بندیا نہیں رب دے کوئی سوا بندیا تو رب دے در تو رب دے در تو رب دے در تے آ بندیا اے کڑیاں نے رب نو منان دیاں عرفان صاحب توجہ فرمایا جی توجہ فرمایا جی
तू मेरे दोस्तों तू रब नू वाजा मारी जा, तू रो रो अर्ज गुजारी जा, जिथे मर्जी बैठ जिथे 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 मर्जी, जिथे मर्जी बैठ जिथे मर्जी बैठ पुकारी जा, ओनू कुदरत सुनन सुनान दिया। वरफाना लका नूरपुरी साहब तो एक शेर सुनावा एक पठान दा पश्तो। हाँ हाँ नबी अलैहिस्सलातु वस्सलाम दी कोई तारीफ उर्दू च करदा है, कोई फारसी च करदा है, कोई सिंधी च करदा है, कोई हिंदी च करदा है, कोई जनाब बलोची च करदा है, कोई पंजाबी च करदा है, एक पठान पश्तो च करदा कहंदा गुटे च गुलशें गुल बनाशें, गुटे बयान कुर्बान यार दा शुंडू कला चुप कला खंदश। तर्जमा सुनिया तुहाडा दिल कसमे बाग बाग हो तुहाडा दिल बाग बाग हो जाएगा। गल बड़ी सुनने वाली जे गुटे च गुलशें गुल बनाशें, गुटे बयान कुर्बान यार दा शुंडू कला चुप कला खंदश। तर्जमा तुहानू सुनावा पठान कहंदा अल्लाह दा वली कहंदा है, बड़ा प्यारा रब दा बंदा पठान नबी सुल्तान अलैहिस्सलाम दी तारीफ कर रहा कहंदा है फुल तो कली नहीं बनदी, कली तो फुल बन जांदा है, मगर ये खूबी अल्लाह करीम ने नबी अलैहिस्सलाम नू ही अता फरमाई सी। सोने चुप कर जांदे सन, कली बन जांदे सन, बोलदे सन ते फुल बन जांदे सन। गुटे च गुलशें गुटे च गुलशें गुल बनाशें, गुटे बयान कुर्बान यार दा शुंडू कला चुप कला खंदश। फिर मैं पंजाबी तर्जमा किया तुहानू सुनावा। फुल तो कली नहीं बनदी लोको, मर गए हो, फौत हो गए हो, इंतकाल कर गए हो। फुल तो कली नहीं बनदी लोको, कलियों फुल बन जावे। फुल तो कली नहीं बनदी लोको, अब बगे नू समझ आ गई। फुल तो कली नहीं बनदी लोको, कलियों फुल बन जावे। ये भी खूबी गुजरां वाला वाले हो, कमली वाले दे हिस्से आवे। ये भी मेरे मुस्तफा दियां शानां सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। मेरे दोस्तों जड़ी बात तुहानू सुनाना चाहना, रब्बे कायनात ने फरमाया मैं तुहाडे नाल बड़ी मुहब्बत करना, बड़ा प्यार करना, बड़ी मुहब्बत करना, बड़ा प्यार। और तुहानू अल्लाह दे प्यार दी गल सुनावा, सुनिया जरा। मूना मूना तू मोड़ ए, आ जड़ा दार है ना अल्लाह, मूना तू मोड़ ए दर बड़ा सोना है, हस पैना उन्ने उदों असां जदों रोना है। रो रो मना ले ओनू ना वेला हथों टाले, अल्लाह बाजों बंदे आंदा जाने कौन हाले। बड़ा मेहरबान नाले बड़ा ही लज पाले। हज़रत नूरपुरी साहब अगला जुमला सुनने वाला जी हज़रत मौलाना मोहम्मद असगर तौहीदी साहब हफ़िज़हुल्लाह ताला मुनाज़िर इस्लाम ने कैसा जुमला लिखिया, कैसा जुमला सुनने वाली गल जे। आ जाओ दे दर ते ओ, आ जाओ दे दर ते ओ, तेनू है ओ पुत्र, आ जाओ दे दर ते ओ, तेनू है उडीकदा। शुक्र कर तू उस वाहिद ला शरीक दा, बड़ा मेहरबान ना कोई उस दी मिसाल। अल्लाह बाजों बंदे आंदा जाने कौन हाले। बड़ा मेहरबान नाले बड़ा ही लज पाले। प्यार दी गल दसा, प्यार दी सुनिया जी।
ਆ ਬੱਚੇ ਆ ਚਿੱਟਾ ਉਹ ਗੁਲਾਬ ਜਾਮਨ और रसगुल्ला ए कद्दू ए लड्डू ए बर्फी ए बदाना ए पेठा ए दुआना ए खरमानी इन्हें जो कोई शाह लैनी होवे ना मामा मैंने जहाज लेना है वो प्लास्टिक दा मामा मैंने कार लेनी है मैंने पजारो लेनी है मैंने पराडो लेनी है मैंने डाला लेना है मामा मुझे जहाज ले दो मामा कहती पापा को कहो पापा को मामा मैंने आपको कहना पापा को आपने कहना है भाई पापा नूं तू आख वो जनाब भोले जे अंदाज नाल मेरे मिठू नूं मेरे कक्कू नूं मेरे पप्पू नूं कार लै दिओ जहाज लै दिओ वो कहंदा जहाज लै दिओ पैसे कोई किकरां नाल लगदे ने टालियां नाल लगदे ने दबोड़ां नाल लगदे ने तो कहंदी अग लगे हो जाए पैसे नूं अगर मेरे मिठू ने कार नहीं लैनी तो अल्लाह करके तुहाडे पैसे चोर लै जा वो ना लम्मा पै के रोन लग इधर नूं मैं नहीं मैं जहाज लेना मैं जहाज मैं कार लेनी है मैं पजारो लेनी मैं लैंड रोंदा इधर लेटदा इधर ला अखीर बाप पता की कहंदा इनू पुछ किन्ने दा हुंदा जहाज वे मिठू किन्ने दा हुंदे वे आंदा 5000 दा हुंदा आला फड़ 5000 ते इनू लै दे जहाज आसमान तो आवाज़ आउंदी है इस छोटे जै ने रो के ते तुहानू दोवां नू मना लिया ते जहाज ले लिया इहदे कोल रोण दी जाच सिख लो हाँ तो मेरे अगे रोवो हाँ तो मेरे कोल जन्नत लै लो एडा मालक मेहरबान। अच्छा अगली गल मामा मामा मैंने आपसे कहना है मैंने पापा को नहीं कहना उन्हें पता है मेरी माँ मेहरबान बड़ी है मेरी माँ शफकत का हक ज़्यादा मेरी माँ ने मेरी मोड़नी नहीं आसमान तो आवाज़ आती है उन्होंने माँ की शफकत का पता लग गया तेनू अजे साढ़े प्यार का पता नहीं लगा उन्हें पता है कि मेरी माँ ने मेरी मोड़नी नहीं रोटी खाधी है कि नहीं सिर्फ माँ पुछदी किन्ने डॉलर तू कमाए बाकी सारे पुछ दे मैं रुसदा ते मैनू सी मनांदी मेरी माँ बाकी घर दे सी मेरे नाल सारे रुस दे। एक अल्लाह वाले ने एक गल कीती है बड़ी प्यारी कहंदा है जन्नत वालियां ठंडियां ठंडियां छावां दा दिन नहीं दे सकदा कोई मावां दा दिन नहीं दे सकदा कोई मावां दा मां प्यारी दे नैन उदों तक सौंदे नहीं जब तक पुत्र खैर नाल घर आउंदे नहीं सिलसिला जारी रहिंदा मुफ्त दुआवां दा देन नहीं दे सकदा कोई मावां दा। एक दुआ कर दिओ जिन्हां जिन्हां दे वालिदैन फौत हो गए ने अल्लाह उन्हां दे वालिदैन दियां कब्रां जन्नत दे बगीचे बना। मेरे दोस्तों और मेरे अजीज़ों एक गल तुहानूं मैं होर दसां आ बच्चा है ना माँ दे नाल मुहब्बत प्यार दियां गल्लां तो पता की कहंदा अम्मी मैनू मुझे ये चीज़ ले दो मुझे ये चीज़ ले दो ध्यान नाल सुनिया जी और बच्चों नूं एडा प्यार है माँ बाप नाल पता की कहंदे हमारे पापा जिंदा है हमें क्या किसी चीज़ की परवाह है वो कपड़े ले देते हैं वो बैग ले देते हैं वो कापियाँ ले देते हैं वो पेंसिलें ले देते हैं वो हमें शूज़ ले देते हैं जो हम कहते हैं पापा जिंदा हैं और हमारे पापा के होते हुए हमें क्या फ़िक्र है। आसमान तो आवाज़ आउंदी है निक्का जिहा है इनू बाप ते इन्ना मान है ਇਹਦੇ ਵੱਲ ਵੇਖ के तू साड़ी ज़ात ते मान करके आख्या कर पुत्र कोई नहीं जोश है मंगनी जे मंग लो मेरी अर्श वाली ज़ात जिंदा है। फरमाया बाप तू बाप है तो इन्ना मान करदे ने तेरे कोल रहमान ते मान नहीं हुंदा। मौलाना तारक जमील साहब हाफिज़हुल्लाह ताला एक बड़ी मिसाल देंदे ने कि बच्चा ना माँ कहती है आ मेरा पुत्र मेरे कोल आ मेरे पास आ इंज बावां खोल देंदी मेरा कक्कू मेरा मिठू मेरा प्यारा मेरा शहजादा मेरा सोहना तुहानूं पता मावां दा प्यार बावां खोल दी दौड़ के आ जाता सीने नाल ला लेंदी मूँह मत्था चुमदी है। आसमान तो आवाज़ आती उन्होंने झोली च बहा लेंदी है आसमान तो आवाज़ आती है फफिरू इल्लाह आजा दौड़ के साडे दरवाजे थे आजा दौड़ के साडे दरवाजे थे आजा
ਦੌੜ ਕੇ ਸਾਡੇ ਦਰ ਤੇ ਆ ਜਾ, ਸਾਡੇ ਘਰ 'ਚ ਆ ਜਾ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੀ ਚਾਦਰ ਵਿੱਚ ਲਪੇਟ ਲਾਉਂ। ਏਡਾ ਏਡਾ ਮਾਲਕ ਨੂੰ ਪਿਆਰ, ਏਡਾ ਮਾਲਕ ਨੂੰ। ਫਿਰ ਵੀ ਕਈ ਬੰਦੇ ਗੱਲਾਂ ਕਰਨੋਂ ਨਾ ਮੁੜਨਗੇ, ਯਕੀਨ ਕਰੋ। ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅਬਦੁੱਲਾ ਸਾਹਿਬ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨਿਆਈ ਚੌਕ ਵਾਲੀ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਦਰਸ ਦੇ ਰਹੇ ਸਨ ਫਜਰੋਂ ਬਾਅਦ। ਕਹਿੰਦੇ ਨੇ 6 ਦਿਨਾਂ 'ਚ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਮੀਨੋਂ ਆਸਮਾਨ ਬਣਾਏ। ਇੱਕ ਵਿੱਚੋਂ ਕਹਿੰਦਾ ਉਹ ਜੀ ਅਲਾ ਕੁੱਲੇ ਸ਼ੈਨ ਕਦੀਰ ਹੋ ਕੇ ਉਹਨੇ ਫਿਰ 6 ਦਿਨ ਕਿਉਂ ਲਾ ਛੱਡੇ। ਲੋ ਉਹ ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਮੌਲਾਨਾ ਅਸਲਮ ਸਲੀਮ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ, ਮੌਲੀ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ, ਨਾ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਮਾਫੀ, ਮੌਲੀ ਮਨਜ਼ੂਰ ਦੀ, ਹਨੀਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਦੀ, ਮੌਲਾਨਾ ਉਮਰ ਸਦੀਕ ਸਾਹਿਬ ਦੀ, ਨਾਸਰ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਦੀ, ਬਿਨੀਆਮੀਨ ਆਬਦ ਸਾਹਿਬ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ। ਇੱਥੇ ਅੱਲਾਹ ਤੋਂ ਨਹੀਂ ਲੋਕੀ ਬੁਲਾਉਂਦੇ। ਉਹਨੇ ਜੀ ਫਿਰ 6 ਦਿਨ ਕਿਉਂ ਲਾ ਛੱਡੇ। ਮੌਲਾਨਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਤੈਨੂੰ ਵੀ 1 ਮਿੰਟ ਹੀ ਬਣਾ ਸਕਦਾ ਸੀ, ਤੂੰ 9 ਮਹੀਨੇ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਆਸ਼ਾ ਖੁਲ ਤੇ ਪੋਲਾ ਜਿਹਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਜੀ ਸਮਝ ਆ ਗਈ। ਸਮਝ ਬੜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇਰ ਬਾਅਦ ਆਉਂਦੀ। ਅੱਲਾ ਹੀ ਅਲਾ ਕੁੱਲੀ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ। ਯੂਸਫ ਨੂੰ ਪਾਈਆਂ ਖੂਹ ਵਿੱਚ ਸੁੱਟਿਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਯੂਸਫ ਦਾ ਕੰਮ ਮੁੱਕਿਆ। ਇੱਕ ਵੇਲਾ ਆਇਆ ਆਏ ਬਣ ਕੇ ਫਕੀਰ। ਅੱਲਾ ਹੀ ਅਲਾ ਕੁੱਲੀ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ। ਪੈਦਾ ਕੀਤੀ ਰੱਬ ਨੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ, ਸਭ ਨਾਲੋਂ ਆਲਾ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਦੀ ਜ਼ਾਤ। ਉਹ ਜਿਸ ਨੂੰ ਬਣਾਇਆ ਰੱਬ ਬਦਰੇ ਮੁਨੀਰ। ਅੱਲਾ ਹੀ ਅਲਾ ਕੁੱਲੀ शहीन कदीर। मौलाना नूरपुरी साहब जलसा करवाया है, वड्डे वड्डे मौलवी आए, निका जा मंजूर भी आया है। हो रही है यारो मंजूर दी तकरीर। अल्लाह ही अला कुल्ली शहीन कदीर। हर शय दी लोगो तस्वीर अलग। बोलो बोलो। हर शय दी लोगो तस्वीर अलग, हर मेवे दी तासीर अलग, हर गुल दी यारो खुशबू जुदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओ जो चाहे सो पैदा करे, ए साडी समझ तो गल परे। करिए किस तरह उसदा, किस तरह उसदा शुक्र अदा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मौलवी मंजूर नूरपुरी साहब के मरकज विच आया है, खुद नहीं आया, सोने गफूर ने कलाया है। मेरे सामने बैठे ने गुलामान मुस्तफ़ा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। उच्ची कह दो सुबहान अल्लाह। एक बच्चे की शक्ल दूसरे नाल नहीं मिलती। जे मुंडे इको जे होंदे ना, मौलाना नूरपुरी साहब ने कहना सी मेरा, मैं कहना सी मेरा है, मौलाना कहना सी मेरा, तुसां कहना सी मेरा, उन्हें कहना सी मेरा। जिहड़ा विचों सब तो माड़ा होना सी उन्हें कहना सी मैं फिर पुलिस नूं जाके दसना। उन्हें SHO नूं कहना सी मौलवी आंदे ने मेरा, वो मौलवी कहंदा मेरा, हालां मुंडा मेरा। पुलिस वालियां कहना सी कुरान चका लो साडा है, क्योंकि शक्ल जो एक होनी सी। शक्लां रब ने वक्खो वखरियां थे। नबी अलैहिस्सलाम वर्गा तो दुनिया ते हो ही को नहीं ना सकता। ऐ शाहरावी नबी ने सुनाए, एक दिन मलक दो मेरे पास आए, एक पूछे केड़ा तो दूजा बतावे, खुदा दा प्यारा मुहम्मद सदावे। तो इन्नी गल सुन के उन्हें उत्थे तराजू मंगाया, मैनू पकड़ के एक छाबे च पाया, दूजे पासे 5 बंदे बहा के जदों तोलिया सी तराजू उठा के मेरा पासा लगा जमीन वाल जाके तो 20 बंदे पाए उन्हें दूजे पल्ले, फिर भी मेरा पासा उताना हले। तो 100 नाल उन्होंने कीता जहाड़ा, 100 ने भी खादा उता जा हुलारा। तो सारी मखलूक उन्हें एक पासे सुटी, फिर भी मेरी तकड़ी उताना उठी। खालिक होण वल्लों ते उच्चा रहमान है, पर मखलूक अंदर मुहम्मद दा शान है। एक पासे होवे जे सारा जहान है, सत्ते जमीना सत्ते आसमान है, फिर भी नबी जी दा है शान आला। सोना कमली वाला सोना कमली वाला, शान वखरा आमिना दे लाल दा। कोई नहीं सोना उस सोने दे नाल दा, शान वखरा आमिना दे लाल दा।
کتوں ہیرے لے آئیے جڑے ہیرے ایڈے ہیرے ہوں سن یزدانی شہید رحمت اللہ علیہ نے جو قرآن پاک پڑھنا نا میرے مصطفیٰ علیہ السلام تہجد وہی کھلوتے نے آسمان تو آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ یزدانی صاحب دی قبر نو جنت دا باغ بنا قرآن پاک پڑھنا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کھلیاں کھلیاں نفلاں دے وچ کھلیاں نفلاں دے وچ ساری عمر کھلیاں نفلاں دے وچ ساری رات وہاوے صورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے جان اکیلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی اس حالت وچ حضرت کولوں قضا نماز نہ ہوئی قضا نماز جے کردا یونس حکم کرے رب سائیں میں پیٹ مچھی وچ قیدی رکھدا روز قیامت تائیں حضرت شیخو پوری صاحب رحمت اللہ علیہ ایک تے سٹیج تے بہنا ساری رات پھر 2-3 بج جانے 4 تقریر ختم ہونی پھر تہجد دی اذان ہو جانی پھر انہیں تہجد پڑھنی پھر تہجد تو بعد فجر دی اذان ہونی پھر انہیں فجر دی نماز پڑھانی پھر بندیاں نے میک پھر اگے کر دینا حضرت تھوڑا جا درس بھی دیو پھر حضرت شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ نے درس دینا فجر دا وہ دے وچ اکثر انہاں آیتاں نو پڑھنا پھر اپنے بنائے ہوئے شعر سنانے پہلے تانوں میں آیتاں سناواں جیڑیاں وہ پڑھ دے سن اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا پھر ایک اور آیت پڑھنی وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا پھر اکثر ان آیاتوں پڑھنا بسم اللہ الرحمن الرحیم سبح للہ ما فی السماوات وما فی الارض وہو العزیز الحکیم پھر اکثر آیات پڑھنی حضرت امن ہوا قانت آناء اللیل ساجدا وقائما یحذر الآخرہ ویرجو رحمت ربی قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون انما يتذكر اولو الالباب پھر انہاں اپنے بنائے ہوئے شعر پڑھنے وہ میں تمہیں سنانا چاہنا جہے انہاں شعر بنائے سن او پے ککڑ بانگاں ادھروں ککڑاں بانگاں دے رہا ہونا ادھروں چڑیاں نے چہ چہا رہا ہونا ادھروں شیخ القرآن نے اللہ دا کلام سنا رہا ہونا اور پہ ککڑ بانگاں دیندے نے
ਤੈਨੂੰ ਮਾਰ ਆਵਾਜ਼ ਜਗੇਂਦੇ ਨੇ ਚਿੜੀਆਂ ਦੇ ਸ਼ੋਰ ਸੁਣੇਂਦੇ ਨੇ ਤਸਬੀਹਾਂ ਦਾ ਲੱਗਾ ਗੇੜਾ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਸ ਜੱਗ ਦਾ ਇੱਕੋ ਫੇਰਾ ਹੈ ਇਥੋਂ ਨਜ਼ਰ ਬਚਾ ਕੇ ਟੁਰ ਚਲੀਏ ਸਾਡਾ ਅੱਗੇ ਸਫ਼ਰ ਲਮੇਰਾ ਹੈ। ਔਰ ਹਜ਼ਰਤ ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨੇ ਨਾ ਕਬਰਾਂ ਦੇ ਢੇਰ ਉਚੇਰੇ ਨੇ ਦਸ ਥੱਲੇ ਵਸਦੇ ਕਿਹੜੇ ਨੇ ਕਈ ਤੇਰੇ ਤੇ ਕਈ ਮੇਰੇ ਨੇ ਇਹ ਉਜੜਿਆਂ ਦਾ ਡੇਰਾ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਸ ਜੱਗ ਦਾ ਇੱਕੋ ਫੇਰਾ ਹੈ ਇਥੋਂ ਨਜ਼ਰ ਬਚਾ ਕੇ ਟੁਰ ਚਲੀਏ ਸਾਡਾ ਅੱਗੇ ਸਫ਼ਰ ਲਮੇਰਾ ਹੈ। ਫਿਰ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਕਰਨੀ ਔਰ ਨਹੀਂ ਹੋ ਰਹਿਣਾ ਯਾਰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹ ਕੇ ਨਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਬਲਕਿ 2-3 ਆਇਤਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਇੱਕੋ ਮੁਨਾਸਬਤ ਸ਼ੇਰਾਂ ਦੀ ਰੱਖਦੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਅਫਾ ਹਸਿਬਤੁਮ ਅੰਨਮਾ ਖਲਕਨਾकुम ਅਬਸਮ व अन्नकुम इलैना ला तुरजाऊन फताल अल्लाहुल मलिकुल हक ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल करीम। एक ये आयत दूसरी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलिफ लाम मीम अहसिबन्नास अन युतरकू अन यकूलू आमन्ना वहुम ला युफ्तनून वलक़द फ़तन्नल्लज़ीन मिन क़ब्लिहिम फ़लयअलमन्नल्लाहुल्लज़ीन सदक़ू वलयअलमन्नल काज़िबीन। और एक आयत पढ़नी अल्लाह अल्लाह और एक आयत केड़ी आयत फरमाया अम हसिबतुम अन तदखुलुल जन्ना अम हसिबतुम अन तदखुलुल जन्ना वलम्मा यातिकुम मसलुल लज़ीना खलौ मिन क़ब्लिकुम मस्सतहुमुल बासा वज़्ज़र्रा वज़ुल्ज़िलू हत्ता यक़ूलर रसूल वल्लज़ीना आमनू माहु मता नस्रुल्लाह अला इन्ना नस्रल्लाह करीब। और नहीं हो रहना यार हज़रत शेखुपुरी साहब रहमतुल्लाह अलैह ने कहना और नहीं हो रहना यार प्यारियां ने टह जाने महल मनारियां ने छुप जाने चन्ना तारियां ने 2 दिन दा इत्थे बसेरा है। एक होर गल बड़ी सुनने वाली जे होर एक गल पता की कहना कबरां दा वासा ओए बह ओए थले बह ओए चवड़े जी तू आप आउण दी बंदे बाहरों लियाउण दी बजाय पहले भी बंदे खसका के लै जाए और कद्दू तो जो फरमाना तो कैसा यार कसम बच्चे ने ना बच्चियां नूं की पता है कि की गल हो रही है। सुनो कबरां दा वासा और बह तू भी होए कबरां दा वासा एलामू हर पासे झगड़ा मैं ते तू बिन ला इलाहा इल्लाहू दस इथे तेरा केड़ा है। हर पासे झगड़ा झांझा है किते हीर ते किते रांझा है हर कोई मैं दे विच सांझा है लगदा नहीं मुखलस केड़ा है। ते खतीबे पाकिस्तान दे एक अगले लफज इस तो जेकर नबी जी दा साथ नसीब होवे पैर चुमदा कोल गरीब होवे फिर जिन्नी भी हशर मुहीब होवे खुशियों चमके मेरा चेहरा है। नारे तकबीर पाकिस्तान मौलाना मोहम्मद हुसैन साहब शेखुपुरी हजरत मौलाना मंसूर अहमद साहेब नहीं कोई गल नहीं कोई ते गल बड़ी सुन किथे आ गए मौलवी अलीपुर बाईपास आ गए मौलवी अल्लाह मौलवी खरीयत ना लिया
بڑی گل سننے والی جی گل بڑی مولانا ایک اور بھی گل کہہ رہے ہیں کہیں نے پہلا سنو مولوی منظور دی تقریر اس تو بعد بریانی بڑی ودیا پکی ہے جیڑی تانوں گل سنا رہا ہاں گل بڑی سچی ہے تے تسی بول دے نہیں ہیں جی جویں تساں پیتی لونی لسی ہے گل بڑی سننے والی جی سنیا جے اور جدوں آخری آوے سالہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ مینوں فقط سہارا تیرا ہے نہ بھلی اس سمجھانے نوں رکھی یاد حسین نمانے نوں کراں عرض دعا فرمانے نوں ملے پاک نبی دا بیڑا ہے تو میرے دوستو گل ہو رہی ہے اللہ سبحانہ و تعالیٰ دے ذکر دی جیڑا مالک دا ذکر کردا ہے تانوں میں حافظ محمد امین صاحب شیخ الحدیث و تفسیر استاد الاساتذہ جامعہ نصر العلوم عالم چوک سلفیہ اگے کی لفظ جامعہ اسلامیہ السلفیہ نصر العلوم انہاں دے وقت میں حافظ صاحب نے ایک نقطہ بڑا بیان کیا پہلا آیتاں سنو پھر تو نقطہ سناواں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ بس بھائی الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون مل کے آکھو سبحان اللہ اللہ فرماندے نے صبر کرنے والیاں واسطے نا خوشخبری فرمایا صبر کرے آجے میرا گلہ نہ کرے آجے تو اللہ فرمان دے نے حافظ صاحب نے تفسیر سنائی حافظ محمد امین محمدی صاحب حافظہ اللہ تعالیٰ نے تفسیر کی تھی فرمان دے نے گلہ تے رب دا تاں کریے جے ساڈی ذاتی کوئی شے ہووے تے رب ساڈے کولوں لے لوے آسمان تو آواز آوندی ہے میں اپنیاں دتیاں ہوئیاں چیزاں واپس لے رہا ہاں گلہ کیڑی گل دا کرنا ہے کیسی گل راجا اس واسطے مالک یاری دلوں ہاں جی یاری دلوں لو پہلے ترجمہ سن لو آیت سن لو آپ صاحب دی طرف سے پھر تم ترجمہ سن آ سن ذرا تے نال اللہ پاک دا قرآن کہہ رہا ہے آ سن تینوں عبداللہ شیخو پوری قرآن سنان آیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون ماشاءاللہ بہت شکریہ تے حافظ صاحب رحمت اللہ جی اللہ حج کرائے اللہ پاک رحمتاں برکتاں کرے حافظ صاحب نے جدوں پھر قرآن پاک پڑھنا آ سن رب دا قرآن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم حافظ صاحب نے پھر ترجمہ سنانا مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے تے گل بڑی سنن والی جے بھائی وہ دیاں جگی تماں پئیاں نے سن کے کلمہ پڑھ لیا کئیاں نے ایک کشتی دا ضامن ایک پاسے سارے جگ دا مہانا ایک پاسے نعرہ تکبیر
شیخو پوری رب نف کون قاری بنیامین عابد صاحب حضرات عظیم وقار سارے واسطے خوش خبری سنائی جا رہی ہے کہ قاری بنیامین عابد صاحب تشریف لے آ چکے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ قاری بنیامین عابد صاحب نو اللہ لمبی زندگی عطا فرمائے تے قاری صاحب دے فوراً بعد پتہ کنے آنا ہے آنی میری یہ پہنا ذرا غور نال سن لے ایتھے بندے آ تو آیا اے پراؤنا زندہ آباد عابد صاحب شیر بہادر بنیامین عابد صاحب ماشاءاللہ مبلغ اسلام خطیب پاکستان میٹھا خطیب لڈو اور برفی خطیب بدانہ خطیب ماشاءاللہ اہلم و سہلم مرحبا ویلکم ٹو مسجد ویلکم ٹو ماسک ہاں جی توجہ فرماؤ جی بیٹھ جاؤ زندہ جیوے قاری قرآن غلام پاکستان خطیب پاکستان محبوب عوام مولانا قاری بنیامین عابد صاحب مولانا نور پوری صاحب کانفرنس کروائیے اللہ سونے کانفرنس بڑی ہی پھبائیے ہون ہوے گی یارو بنیامین صاحب دی تقریر اللہ ہی علا کل شیء قدیر مولوی منظور دی ہون ہو گئی ہے اخیر اللہ ہی علا